واقعہ جوہرے مرجان ادھر غور کرنا اپنی مثال آپ ہے اور جیسا یہ دے متعلق سنیا ویسا پایا یہ دے دھوکے والی گل قبض ختم میں پہلے بھی گل کہی ہے اس بڑھی ماں واسطے تحفہ دینا جڑی گھر گھر درداں جڑی پئی کہندی پتر میرے جوڑ جوڑ دے وچ درد ہے گوڈیاں گٹیاں چ درداں گوڈیاں گٹیاں نوں سوجاں پی گئیاں چل کے آؤ گے پر اتنے نہیں اتنے آپ چل کے آنا رہنا۔